الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا ونشهد أن محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات. قال النبي صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل
محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ جل جلالہ دا لا تعد ولا تحصى انگنت اور بے شمار شکر ہے کہ اس ذات ذوالجلال والکبریا نے محض اپنی رحمت دے نال فضل دے نال اساں خستہ شکستہ حال مسلماناں نوں اس مستعار اور عارضی جئی زندگی وچ ایک باری وقت رمضان دا بابرکت مہینہ نصیب فرمایا. بڑے خوش نصیبن او مسلمان، بڑے اچے بخت والن او مسلمان، جنہاں اپنی زندگی وچ رمضان دا مہینہ مل رہندا. بہکی وچ ایک روایت آندی کہ اگر بندیاں رمضان المبارک دیاں برکتاں اور رحمتاں دا صحیح ادراک ہو ونجیا تو ہر بندہ ای خواہش کریا، تمنا کریا کہ پورا سال ہی روزے ہون، پورا سال رمضان ہوئے. اگر بندے نو اس دی قدر تے اہمیت دا پتہ لگ گیا. اے جڑے دن اس دے گزردے پین، حضرت سلمان فارسی والی جڑی روایت ہے، وہ جڑا خطبہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے رمضان تو ایک دن پہلے شعبان دے آخر وچ ذکر فرمایا ہے، خطبہ دیتا ہے، اس وچ فرمایا کہ اولہ رحمہ، اس مہینے نا جڑا پہلا دہاکہ ہے، پہلے دا دن اے دا دن اللہ دی رحمت دے دن. ریگستان دا علاقہ ہوئے، ریتو دے ٹبے ہی ٹبے ہومن،
آپ پاشی دا نظام نہری نظام اتھے کوئی نہ ہوئے تے درختاں تے ہریالی بھی کوئی نہ ہوئے زمین چو نباتات تے انگوریاں بھی کوئی نہ پیاں نکل دیاں ہومن زمین شودی بالکل وطرے تو خالی تھی گئی ہوئے تے وقت چاہ اللہ اس زمین تے اپنی رحمت وسائے اتھے وقت رحمت وسے تے جس ویلے وقت رحمت وسدی ہے نا وقت او جڑیاں سکیاں جڑاں کھلوتیاں ہوندیاں انہاں جڑاں نوں بھی پانی لگے تا وقت او بھی پھٹن لگ پوندیاں انج ہوندا جی او درخت جڑے مرجھا گئے او رحمت وسیع تا انہاں تے بھی خوشحالی آ گئی سبزہ آ گیا زمین وچ پئے ہوئے بیج کئے شہیدے بھی ہے او رحمت وسیع چند دنوں تو بعد بن کے زمیندار تے جٹ ویکھدا جڑی مردہ زمین ای اج اس زمین تے ہریالی تے گھا دسدا پیا اللہ پاک فرمائے دینا وَهُوَ الَّذِي يُرْسِلُ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِهِ حَتَّى إِذَا أَقَلَّتْ سَحَابًا ثِقَالًا سُقْنَاهُ إِلَى بَلَدٍ مَيِّتٍ اللہ دی ذات او ذات پاک ہے جڑی اپنی رحمت وسامن تو پہلے ٹھڈیاں ہواواں مجھےدا اے اس دی توحید دی عقلی دلیل ہے اللہ اپنی توحید واسطے جڑے دلائل دیتے نے ایک دلیل ہے اس دی توحید تو سمجھن واسطے پھر فرما بدل اٹھ دین وقت بدل تا بوجھل ہون دین وزنی ہون دین اللہ پاک فرمائے دن وقت میں مفت ایئر کارگو سروس چلیندا انگریزی خان سمجھ گئے ہو سن مفت ایئر کارگو سروس ہوا میں بوجھل چیزاں چاہ کے ہوا ٹردی پئیے اے ہوا چلاون والا کون ہے تسی تے میں کو اللہ نو پیسے دیتے ہیں اتھوں بدلا نو چلا کے تھے گھناویا مفت نہیں کریندا پیا فسقناہ الی بلد میت اللہ پاک فرمائے اساں مت اس نو چلا کے گھن ویندیاں الی بلد میت ایک شہر ہوندا جڑا مر گیا ہوندا او زمین جڑی زمین آکھو مر گئی او زمین کے ہو گئی کیوں مر گئی ہے زمین دی روح آئی وطر او نہیں رہا تا زمین کے ہو گئی او مر گئی نہ مطلب کیوے اس جو کوئی شے اگدی نہیں سڑ گئی ہے کوئی شے نہ کریندی نہ ادے نہ اڈے نہ اتے نہ تھلے کوئی شے بھی الی بلد میت فسقناہ الی بلد میت اللہ فرمائے فاحیا بہ الارض بعد موتها بات میں اللہ اپنی قدرت دے نال اس مردہ زمین نو زندہ کریندا میں نہ ہنچا کرو مولا عبدالغنی جاجروی رحمت اللہ علیہ دا مانا فرمایا زمین ویران تھی ویندی وقت میں بدل وسیندا تے رحمت دیاں کنیاں بگا کے زمین تے وقت میں اس ویران زمین نو آباد جا کریندا کذالک نخرج الموتى
قرآن اگلی گل بھی نال دسی گیا، فرمایا اے جنجے مردہ زمین آئی نا تے بات اس تے میں رحمت وسا کے اس مردہ زمین نو زندہ کیتا، کذالک نخرج الموتى، انجے آن تساں جڑے قبر چ جیندے ہو سو نا مت میں تساں جوا دے ساں۔ روزے نہ مہینہ نا روزے رکھو گے پانی تو من خیال سمجھے کوئی نہ تری لگی پئی ہو سی کذالک نخرج الموتى، انجان وقت میں کڈھے ساں جیندے ہیں آنکھوں تا چاہیے اور لفظ صحیح آنکھوں چاہیے میں کڈھے ساں، کم از کم عقیدہ تا بندے دا ہوئے کہ اندر جڑے او جیندے ہوں دن کے موئے ہوں دن اچھا آکھو مسیحی چاک دے پہو تو بت بار بھی اس سے تے پکے رہ کرو بت بار ہاں کے پتہ بچ سیب کھیندے ہی پہ ہوں من حضرت رضی آکھا۔ بہرحال میں عرض یہ کرنا چاہتا او ویران علاقہ ہوئے بیابان ہوئے صحرا ہوئے او چولستان دا علاقہ بہاولپور تو ادھا نکلو بالکل ریتلا علاقہ کوئی اتھے آپ پاشیدہ زہری نظام کوئی نہیں تے می وسے توت وڈے والے تکو تا او اگن لگ پوندی ہے۔ مسلمانوں رمضان دا پہلا عشرہ اے رحمت دا عشرہ ہے، اللہ دی رحمت وسدی ہے تے میرے جائے او گناہگار جنہ دے دل دے اندر ایمان علا بوٹا سکا پہ آئی، ایمان علا بوٹا سڑدا ویندائی، او بوٹا مرجھا گیائی۔ اللہ تبارک و تعالی نے رمضان دے پہلے عشرے وچ ایڈی رحمت چا وسائی، او سکا بوٹا بھی ہرا تھیا، او ایمان والا سکا بوٹا ہرا تھیا تے جیڑا مسیتی دا منہ نہیں دیکھدا ہائی رمضان وچ اس نو بھی اللہ مسیت وچ گھن آیا۔ ایک کے وسیع اللہ دی رحمت وسیع میرے پروردگار دی، اے اس دی رحمت دا تقاضا ہے۔ حدیث پاک دا مفہوم ہے، فرمایا جدو رمضان آندا اللہ شیاطین قید چا کریندا، کیوں قید کریندا؟ میرے بندے اس پاسے ٹرن لگ سن متع وسوسے پامنا شروع کر دے وے، اللہ چا قید کریندا تے اس حدیث دا اے بالکل ظاہر ساڈے سامنے جڑا ہویا، یقین کرو آقا صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس تو نکلے ہوئے اس جملے نو میرے اللہ نے اساں ساریاں نو وکھا دیتا کہ رمضان المبارک دا مہینہ شروع تھیا، مسیتاں دا اگے بھی اتھیں ہوندیاں، انہیاں محلیاں دے وچ ہوندیاں، انہیاں ڈھوکاں تے شہر وچ ہوندیاں، پر او شودیاں ترسدیاں راندیاں، کوئی آویا میں اس میری زمین تے سجدے کرے ہا، میں کل قیامت والے دن اس دیاں گواہیاں دینیاں دن قیامت دے ترستی رہندی ہے۔ لیکن رمضان دا مہینہ آندا تو او مسجد نمازیاں نال ہسن لگ پوندی کہ نہیں جی؟ اے کیوے اللہ دی اور رحمت آوے تا وسیمہ ہوندا، رحمت آوے تا اجڑی شے بس پوندی ہے۔ ہاں جی اس دی رحمت آوے نا تا روندے ہس پوندے نے، اجڑے ہوئے آکھو چاہ وس پوندے نے، اجڑیاں نو وسامن آلہ بھی ہوا تے ویرانیاں نو آباد کرن آلہ بھی ہوا ہے۔ تا فرمایا اے مہینے دا جڑا پہلا دہاقہ ہے او دہاقہ کیڑی شے دا؟ رحمت دا دہاقہ ہے۔ اللہ دی رحمت وسدی ہے، اللہ دی رحمت بیٹھان دی ہے، او توفیق دے دیندا کسے نہ کسے نو۔ ہاں اگر او توفیق نہ دے دے تا بندہ کچھ بھی نہیں کر سکتا۔ ایک نوکر تے مالک ہے تے کدیں ویندے پئے تے رائے تو لگدیاں ایک نکی جئی مسیت ویکھی تو او نوکر اپنے مالک نو آدا سر جناب ملک صاحب
اگر اجازت دو تو میں اندر ون کے 2 رکعتاں پڑھا نہیں سکا پڑھیا وہ مالک باہر بیٹھا وہ اندر لگ گیا تے جس ویلے اندر گیا تے بعد جس ویلے اس نماز شروع کیتی تا نماز وچ بندہ کینڈے نال گلاں کریندا جی نماز وچ تا بندہ گلاں کریندا اپنے اللہ نال اس نو تا لذت آ گئی تے او چس آ گئی او کیف تے سرور بن گیا بس او لگ گیا اپنے اللہ نال رابطہ جے ہویا تے وقت گلاں کریندا ڈھل لگ گئی باہر ایٹھا ہائی گیٹ تے مالک او تکیندا نہ امام ہے نہ مؤذن ہے نہ کوئی ہور نمازی ہے نہ اندر کو تبلیغی جماعت والے ودن ای اندر کریندا کے پیا او وقت اس نو آدھا او مکا یار ڈھل لگ گئی ہے کہ پیا کریندا او اندروں کے آدھا اکھے آمن نہیں دیندا او وقت کبیاں کپیندا تے باواں چڑھیندا میں ملوکا مینڈا نوکرے اندر گیا کیڑا جڑا حصہ نہیں آمن دیندا بتا دا یار جلدی کر مکا ڈھل لگ گئی بننا کم میں وعدہ آمن نہیں دیندا اے بارو ہن چنگے جے گرم لہجے نال سخت حسیلے لہجے نال بارو کھلو کے دا کیڑا جڑا تین بار نہیں آمن دیندا من دس اس آکھا اوہ من بار نہیں آمن دیندا جڑا تین اندر نہیں آمن دیندا یہ سب کچھ کس دی توفیق نال ہوندا اس دی توفیق ہوئے تا میرا بھائی ہوندا جو اس دی توفیق نہیں تو بات نہیں ہے یقین کر گنو اے جڑا رحمت دا اشرانہ اے نری رحمت ایڈی بستی پئیے ہن او بندہ ہی اے ہو جیا جے بندہ تکے می بسدا پیا رحمت آندی پئیے موسلا دھار کڑیاں ڈھاندیاں پیاں دے بندہ برتن چاہن سدھا کر کے رکھے تب او برتن تھوڑی جہی ڈلہ تو بعد پانی نال کے تھی سی اس رحمت دے پانی نال ہن نال ملاؤ نا رحمت دے پانی نال او برتن بھر ویسی جے کر بندہ می تپیا وسطہ ہوئے موسلا دھار سخت بارش آمدی پئی ہوئے تے بندہ گھروں بھانڈا گھنے تے ون کے ویڑے بھانڈا چاہ پٹھا رکھے اب پٹھا چاہ رکھے می بس تھی گیا مت گیا بھانڈا چاون ہن کے اعتراض کرے با می کوئی نہیں مسا میں نے بھانڈے چ شے کوئی نہیں آئی میرا بھائی اے بھانڈا تو رکھا دیا پٹھا آئی می نہیں اتھے تا سمندر بھی بس بن گیا تا اس خالی رمنا آئی تے دے کر بھانڈا رکھنا سدھا تے موسلا دھار نہ سہی کان بون بھی تھی ویا تا تونڈے بھانڈے وچ کوئی لب چکا پانی دا آئی آ بن گیا اے رحمت دا وستی پیا ہن مرضی تیری ہے اس رحمت وچ اپنا بھانڈا سدھا کریندا لیکن میں سچیندا رہنا تراویحاں پڑھدیاں یقین کرو با پہلی رکعت شروع تھیندی تے 2.5 صفحاں تے چوتھی رکعت جس ویلے مکدی تے میں تا عموماً تکینا پیچھے پانی بھی مکا پہ ہوندا تے نمازی بھی مکے پہ میں کو کینے تھک پیاں جی تھک پیاں تے میں اکثر گزردا اپنے شہر سکول کو لو میں تکیندا عورتاں بیچاریاں کھلوتیاں صبح دیاں مرد کھلوتن سکول دے باہر گھنٹے 2-3 ایک گرمی سخت گرمی ہے اس کھلوتن کوئی سایہ بھی کوئی نہیں باہر کھلوتے اور کیوں کھلوتے ہو اور کہ 12,000 روپیہ دے دیتے مسلمان مسیت 10 منٹ دیمنا اس تے گرام ہے مشکل ہے اوکھا ہے تھکیڑا ہے نہیں کھلوتا رہندا اس واسطے بندہ کھلوتا جو اور چل ادے نہ سمجھیں دے من پسند گھیو سستا تھی گیا یوٹیلٹی سٹور تے سستا نا میں صبح کافی دیر دا آیا
میں ویکھیا یوٹیلیٹی سٹور دے ساڈیاں ماواں بہناں کھلوتیاں، خدا دی قسم ہے سوچیندا رہا میں ویکھو اے ملدا 150 تے 45 تے 60 روپے دا تے او نہیں چور لوگ دور کر دو چوراں کھولو، صادق آئین تے امین ہے تے گل کتھے پہنچ گئی تے اج اوہ 200 تو اتے گھنن واسطے ساڈیاں ماواں تے بہناں او لین وچ دھوپ تے لگیاں کھلوتیاں، انہاں بیچاریاں نو گرمی تا لگدی پئی ہو سی، دکھ تا انہاں نو بھی ہوندا پیا ہو سی، تکلیف تا ہو سی، لیکن انہاں حکمراناں دا خدا بیڑا غرق کرے جنہاں ساڈے ملک دی معیشت دا بیڑا غرق کیتا، اس حد تے ظالم گھن گئے ہو پیسے نال شے گھننی تے او بھی لینا وچ لگ کے گھننی ہے۔ تسی ناراض نہ تھوائے ایک بادشاہ ہی نا تو اس آکھیا با میں مہنگائی تے عروج تے گھن گیا آنجے 400 تے 70 روپیے گھیو پہ لبدا تے اجے بھی نعرے پہ لگ دن بندہ بہت چنگا، انیوں گل ہے ناراض تھیے ہو تو کوئی گل نہیں، کنک اللہ دے حکم نہ میڈی اپنی ہے دے کوئی پریشانی والی گل کو نہیں، مطلب کسی دل چ اسی ناراض تھی بس آتا کوئی مسئلہ بن ویسی۔ او بادشاہ خبر میں مہنگائی آسمان تے گھن گیا، کمال یار ان ایک دھاڑے بھی نہیں بولے، انہیں نہیں آخا با مہنگائی تھی گئی ہے کتھے ہر شے پہنچی کھلوتی۔ وہ وزیر ہے اسنا پہ آنا یارا کوئی معاشرے چ بنیا کو پوچھیا پکے مسئلہ بنا کھلوتا، کوئی بھی نہیں پہ بولیندا۔ وہ گیا اس سروے کیتا، 2-4 بندے جڑے سیانے ہیں شہر دے، ہن میں سیانے دی گل نہ سنیندا جے تسی ناراض تھی ویسو سیانے ہنج ہوندے تو سیانیاں کول گیا یار کے مسئلہ بڑی مہنگائی تھی، اس آکھیا یار گل جے بادشاہ نو من کے آکھ اساں وڈے لے اہی ونجنا ہوندا، میں مثال دیون لگا انکڑے والے پل تو لگ کے اساں ڈیوٹی تے ونجنا گئے شہر تجارت کرنی جو بھی کرنا، تو بادشاہ نو آکھیا اتھے تھوڑا جہا بن ویندا لین تے لگنا پوندا تے اس نو آکھیا بھائی اتھے ہکا بندہ کھلوتا ہوں آگے گزارنے والا، کدے بادشاہ سلامت بندے 4 چا کھڑے کریا تے لتر بھی انہاں چا دے ویا سن ایک لتر بھی ماری بنجنا بندے 4 ہومنا ترکھی ترکھی اسی لگ بنیا ہا تے مت مڑ آما ہا ساڈی حالت پہنچی کھلوتی اتھے۔ میں عرضے کرنا چاہتا اے رحمت تے بستی پئیے میرا بھائی تے میں تے تو اپنا برتن سدھا نہ کیتا تا اعتراض یا قصور رحمت دا نہیں، قصور کس دا ساڈا اپنا قصور ہے۔ اے مہینہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے فرامین دا مطلب ہے آپ نے فرمایا جیڑا بندہ اے مہینہ بھی لگ گیا تے اس دی بخشش نہ ہوئی تا اس جا محروم اس کائنات چھوڑ بندہ بھی کوئی نہ دے۔ بات دیکھو تسی مسلمان ہو، پروردگار عالم نے حکم دتا ایمان آلیاں کنن حکم دتا ایمان آلیاں آکھا معلوم ہویا مشرک دا تا کوئی نیک عمل قابل قبول اچھا آکھو چا کوئی نہیں، تا اللہ کے آکھیا یا ایوہ الذین آمنوا، اے اللہ دا قرآن پڑھو مسلمانوں، پروردگار عالم حج دا حکم کریں دن تا دن او ایمان آلیو، زکاة دا حکم دیں دن تا دن ایمان آلیو، ان الذین آمنوا عملوا الصالحات واقاموا الصلاة وآتوا الزکاة، جہاد دا حکم دے دن تا ایمان آلینا دن ما لکم اذا قیل لکم انفروا فی سبیل اللہ ثاقلتم الى الارض ارضیتم بالحیات الدنیا۔ پروردگار عالم
حج دا حکم کریندے نے، زکات دا حکم دیندے نے، نماز دا حکم دیندے نے، ایمان والےاں نوں پے دیندے نے، پت پروردگار عالم قربانی دا حکم دیندے تے ایمان والےاں نوں پے دیندے۔ اللہ پاک ود روزیاں دا حکم دیندے تے فرمائیں یا ایھا الذین آمنو، اے مسلمانو خطاب بھی ہے تے اعزاز بھی ہے، اے ماڈل دے طور تے ذکر کیتا جا رہا ہے، یا دنیا لفظ جنجا سمجھو۔ پروردگار عالم فرمائیں اے لوگو، اے سردار ہومنا، ملک ہومنا، چودھری ہومنا، خان ہومنا، ہاں جی وڈیرا ہومنا، ہاں جی راجپوت ہومنا، ہاں جی جٹ ہومنا، نت ہومنا، فلاں ہومنا، فلاں ہومنا، اے کوئی قابل فخر چیز کوئی نہ نے، اے کوئی غرور تے فخر والی شے کوئی نہیں، بڑائی دا کوئی حصہ نہیں، بلکہ میں تے قبیلے تے برادریاں جڑیاں بنا دتیاں نے، جعلناکم شعوبا وقبائل لتعارفوا، اے تو میں تواڈے تعارف واسطے بنا دتیاں نے، ورنہ اے کوئی فخر دیاں چیزاں کوئی نہ نے۔ اگر اعزاز دی کوئی چیز ہے تا آمنو، وہ ایمان نے، اس تے فخر ہونا چاہیے کہ میں مومن ہاں، میں اللہ دو منی کھلوتا، اللہ دے رسول نو منی کھلوتا ہاں۔ مت ایمان بندہ جے گھرنا آندا ہے، بل جڑی ایمان آنن دے نال او میرا اللہ راضی تھیندا ہے۔ مسلمانوں تے اللہ راضی تھی ونجے توت جنت تا اللہ دیے، جے اللہ راضی تھی گیا جنت بھی مل ویندی ہے تے جنت والا بھی مل ویندا ہے۔ جن حدیث پاک جاندا ہے حضرت ربیعہ رضی اللہ تعالی عنہ، اللہ دے پیغمبر دے صحابی نے آپ صلی اللہ علیہ وسلم نو ایک دیاڑے وضو دا پانی دتا تے وقت وضو چا کروایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نو، آپ صلی اللہ علیہ وسلم دی رحمت دا دریا جوش وچ آیا کھلوتا ہے، فلڈ رحمت دا امڈایا کھلوتا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مانگو ربیعہ کی منگ دے۔ حضرت ربی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا صحابی ہے، رمض شناس نبوت ہے، اس نو پتہ ہے کیڑی شے منگنی ہے، انہاں دے ذہن تے اذہان دے اندر تے تخیل تے تصور دے اندر اے دنیا دیاں رسیل چیزاں کوئی نہیں ہوندیاں۔ اساں تساں تے ہما تا کوئی بادشاہ چا کیا منگو کے منگ دیو، من کار دے چا، من کوٹھی دے چا، من محل دے چا، من بہت ساریاں زمیناں تے جائیداداں دے چا، اساں اے دنیا دیاں چیزاں منگا۔ حضرت دا صحابی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مانگو کیڑی شے منگ دیں۔ او صحابی اگوا دے اللہ دے پیغمبر اور کہیں شے دی لوڑ نہیں، میں سوال کریندا اللہ دن قیامت دے تے وقت جنت وچ تہاڈی مرافقت نصیب کر دے وے، میں تہاڈے نال جنت وچ ہوواں۔ اللہ اکبر، کیڈا بڑا اونچا در چیز پیا منگدا ہے اللہ دے پیغمبر دا صحابی۔ عرض اے کرن لگا مسلمانوں رب ذوالجلال اے روزیاں دا حکم دیون لگے، اگے چونکہ حکم دیون آئی تے جڑی شے دا حکم پہ دیندے او تھوڑی اوکھی تے ایویں نہ مشقت والی تے ایویں نہ تو تے میں تے نہ پہ سمجھیں دے، گھروں نکل دیاں رائے تے درخت ٹھڈے ہوندے، بد مسیتاں ٹھڈیاں، بد ڈیڈیاں ٹھڈیاں، بد مکان ٹھڈے، بل شام دا ٹائم ہوندا ہے ہر شے ٹھڈیاں ٹھڈیاں، مشروبات بھی میں تے تن مل ویندیاں۔ ذرا میرے بھائی اتھوں اٹھڑ کے تصور دی دنیا وچ اج تو 1500 سال پہلے مکے تے مدینے دی زمین تے لگا ون، بل ذرا تصور کر رمضان دا مہینہ ہوے تے میرے نبی دے یاراں دے گھر وچ افطاری دے ٹائم ایک کھجور کوئی نہیں، سرگی ادھی کھجور نال پئی ہوندی ہے، افطاری ادھی کھجور نال پئی ہوندی ہے، نمک نال پئی افطاری ہوندی ہے، پیمن دا پانی ایک بیر عثمان دے اندر ہے، اور
مدینہ پینے دے پانی تو بھی محروم ہے، اتھے درخت کوئی نہیں، باغات کوئی نہیں، نہراں کوئی نہیں، ٹھنڈک دا نظام کوئی نہیں، بل ذرا ادھے بھی سوچ ایڈا اوکھا حکم دے من لگ گئے میرا پروردگار، مشقت والا کم دسن لگ گئے، تب اللہ پاک نے ایک کم دسن تو پہلے جملہ او ارشاد فرمایا، خطاب دے اندر طرز تکلم طرز تخاطب میرے اللہ دا انتہائی پیارا ہے، انتہائی او لفظ استعمال کیتا جس وچ انس تے پیار تے محبت دیاں پینگا پیاں پویندیاں نے۔ اللہ پاک کتب علیکم الصیام آکھن تو پہلے آدا یا ایھا الذین آمنوا، او میری زمین تے توحید دے علمبردارو، اور میری وحدت دے ترانے گاون والےو، میری زمین تے لا الہ الا اللہ دے ترانے گاون والےو، اور زمین تے گل آکھن والےو، تو شریکاں کولو پلے آکھو روزہ ترٹ ویسنے، تو شریکاں کولو، تو شریکاں کولو، تو عیباں کولو، تو نقصاں کولو، تو کمزوریاں کولو، پاک میرا اللہ اے زمین تے نانے مارنا لیو، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، او ایمان آلیو تو ہاٹے اتے میں اللہ روزے فرض کیتے نے۔ مسلمانوں اے دنیا دی بھی ایک مثال ہے، ایک مالک نوکر رکھیندا ہے، اس نوکر نو آدا ہی سامان چاہتے بن فلانی جگہ تے چھوڑ کے آ، مالک دا حکم سن کے وہ نوکر بلا چون چرا اتھے بن کے سامان چھوڑ کے آندا، پاویں گرمی ہوے تے پاویں سردی ہوے، رستہ دشوار گزار ہوے یا آسان ہوے، لیکن وہ نوکر اپنے مالک دا حکم نہیں ٹلیندا۔ میرے بھائی اے دنیا دا مالک تا دو ٹائم ٹکر پیا دیندا ہی، اس دی گل تے ایڈی منیندا میں تے مینڈا تے تونڈا سچا مالک میرا تے تیرا سچا مالک، او ہمیشہ واسطے ہمیشہ دیاں چیزاں پیا دیندا ہے، ول ایتھے بھی پیا دیندا ہے، ول ایتھوں جس ویلے اُتے ٹر ویسے تے اللہ پاک فرمائندے جے میڈیاں من کے آیو ول میرے پیغمبر دے طریقے تے چل کے آیو، عقیدہ توحید علیہ استقامت کر کے آیو، عمل وچ میرے پیغمبر دی سنت دی اطاعت کر کے آیوں، ول اے نیک عمل گن کے آیوں، تو ول میں تین بدلہ دے ساں، سیجزیہم ولنجزینہم احسن الذی کانوا یعملون، تیرے عملہ نالو میں بدلہ چنگا چنگا دے ساں، وَيَزِيدُهُم مِّن فَضْلِهِ وَيَزِيدُهُم مِّن فَضْلِهِ، بل میں اپنے فضل نال اضافے کریندا راساں، اضافے کریندا راساں، تیرے عمل نو میں 10 گنا تو گھن کے 700 گنے تک بدیندا راساں، بدیندا راساں، بدیندا راساں، تیرے عمل تا تھوڑے جے ہو سن، بل میں انہاں دے واسطے تن بدلے دے ساں، جنات تجری من تحتها الانہار، اے پاک حسنی جنہاں دے تھلے نہراں پیاں چلدیاں حسنی تے نہراں بھی کیوں جیاں دے ساں، فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفا، بل میں تیرے بدلے دے سائیں، بل پار نکل سے تیرے گھر دے کولو نہر پئی لگ دیو سی، ہاں جی اے پانی دی نہر پئی لگ دیا، من ماء غیر آسن، او پانی کدے گندلا نہ ہو سیا، او پانی کدے خراب تے باسی نہ ہو سیا، بل دوئے پاسے تک ایسے تا انہار من لبن لم یتغیر طعمہ، اس پاسو دودھ دیاں نہراں پیاں لگ دیاں ہو سنی، بل اس دودھ دا ذائقہ بھی کدے خراب کوئی نہ ہو سیا، بل ادے تک ایسے تا انہار من خمر لذت للشاربین، اس
پاسوں شراب دیاں نہراں پیاں لگدیاں اس نے او پیندا ویسے اے دنیا لا گند تے پیشاب پیندا ہے خنزیراں دی طرح مت تیری شکل بن ویندی ہے بل کتے دی طرح بھونکنا شروع کر دیندا ہے نہ ماں دی تمیز راندیا نہ بہن دی تمیز راندیا نہ دین دی تمیز راندیا نہ اپنے تے بیگانے دی تمیز راندیا فرمایا اے موتر پیندا ہے اٹھے جیا سے تے میں تن دیسا خمر لذت للشاربین منہ نال دے لیسے تبت لذتیں اٹھیندا ویسے خوشبوئیں دیاں ویسن خوشبوئیں دیاں ویسن فرمایا وانہار من عسل مصفا بل ادے تکے سے تا صاف تے شفاف شہد دیاں نہراں چل دیاں پیاں ہوسن اے تیرے عمل دا بدلہ دتی آسان ہاں جی بل تین اعمال نامے مل دے پے ہوسن واصحاب الیمین ما اصحاب الیمین فی صدر محضود وطلح منضود وظل ممدود وماء مسکوب وفاکہۃ کثیرۃ لا مقطوعۃ ولا ممنوعۃ وفرش مرفوعۃ انا انشأناہن انشاء فجعلناہن ابکارا عربا اترابا لاصحاب الیمین پروردگار عالم تیرے عملہ دے بدلے پیا دیندا اسی ایک دن نیکی نو اللہ دا تو گن کے 700 گنا تک بدھیندا ویندا ہے پر اللہ دا یہ ساریاں نیکیاں دے بدلے دے سام نماز دا بدلہ جنت دے سام حج دا بدلہ جنت دے سام زکات دا بدلہ جنت نہ تا گنو چاہ یہ آدم کدی اچے بولیاں تو روزہ نہ ترٹ بیٹھے نہیں ترٹدا خدا دے بندے ہو ہاں گالیاں کڈھنے نال روزہ مکروہ تھی نہ نے باویں ڈنگرے نہیں کڈو تا ناراض نہ تھے واہے نماز دے بدلہ دے سانتا جنت نہ تا گنو چھو ان شودے پریشان تھی کھلے تن پتہ نہیں کیڑی جنت آدا پیا نماز دا بدلہ جنت حج دا بدلہ جی زکات دا بدلہ دے سان جنت صدقیاں تے خیرات دا بدلہ جنت اللہ پاک فرمائے دن انہاں ساریاں دے بدلے جنت دے سان الا الصوم لی وانا اجزی بہی پر روزہ مینڈے واسطے وے روزے دا بدلہ بھی میں دے ساں سبحان اللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے نے اللہ پاک دن الا الصوم لی وانا اجزی بی میں ایک تعبیر کیتی ہے کہ نماز دا بدلہ جنت روزے دا یا حج دا بدلہ جنت زکاتاں دے بدلے جنت صدقے تے خیراتاں دے بدلے جنت پہن جان اللہ پاک اکثر نمازی آ گیا ہے فرشتیاں نو اکثر بنجو کھن منجو اس نو جنت وچ فلانا پلاٹ دے دیو ہن تو سڈی مرضی اسلام آباد گھی لیو یا جنت وچ گھی لیو مرضی چھڈی اپنی ہے تے ویسے میرے خیال میں ساڈا روڈ اسلام آباد نال بھی لگا کھلوتا اتھا ہی گنو چاہ فائدے چلے ویسے الا الصوم لی وانا اجزی بہ اللہ پاک دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ نے نمازیاں دے بدلہ دیون لگا ملائکہ نو آدے منجو جنت فلانی چیز اس بندے نو دیو چا حاجی آیا کھلوتا ہے بڑیاں تکلیفاں شودے کٹیاں نے ہاں جی دو کپڑے پا کے مینڈے رائے تے وردا رہیا ہے دھپاں ساندا رہیا ہے اس دے جسم تے میل تے کچیل اٹا وردا ہائی تے عرفات دے میدان او دن دی گرمی بھی ہائی بل میں میل کچیل بھی تے دھوڑ دھپا بھی اس دے جسم تے پیا ہویائی دو کپڑے پائی ودائی ہور چھپن دی جا بھی کوئی نہ سہی ہاں میرے پیچھے ودا رہیا انہاں ویرانیاں وچ ونج کی آکھدا رہیا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا
اچا آکھو مسلمانوں رمضان دا مہینہ نے گواہیاں دے سونا بل اے دن قیامت دے مسیح بھی گواہی دے سنے آکسی مولا اے تیری زمین تے بیٹھے اے آدھے لا شریک لک خدا دی قسم ہے مسئلہ توحید ایڈا مٹھا مسئلہ ایڈا کوئی پر لذت مسئلہ اتنا کوئی مٹھا مسئلہ اتنا اطمینان قلب والا مسئلہ کہ جس ویلے اس دا تذکر آوے نا بندے دا دل پہاڑ تو زیادہ کھلن لگ پوندا مضبوط ہومن لگ پوندا تو او آدھا ودا ہے عرفات دے میدان کے آدھا ہے لا شریکا لکا اللہ تو نہ کوئی شریک اساں بھی فرشتے ہو گھن منجو اس نو من کے فلانی جگہ لاٹ کر دیو یہ صدقے دے منا لامدہ پیا خیراتاں کرنا لامدہ پیا اے جرا زکاتاں دے منا بنجو بنجو ملائکہ دی جماعت اس نو من کے جنت دی فلانی چیز لاٹ کر دیو مسلمانوں اللہ فرمائے دن اللہ الصوم لی وانا اجزی بھی دعا گن روزے رکھن والے آندے پے او بھکھاں کڈن والے او پیاساں کڈن والے اللہ دے نام دے اوتے خالی بھکھے پیاسے نہیں رہے اپنی زباناں نو اس دے خلاف بند کرن والے اپنی جراتا ہتھاں نو تے اپنی نگاہاں دی حفاظت کرن والے خالی کھامن پیمن دا روزہ نہیں رکھیندے اے زبان دا بھی روزہ رکھیندے اکھ دا بھی کہ کریں دے آنکھ دا بھی روزہ رکھیں دے تے ہاتھ دا بھی روزہ رکھیں دے ہوں دے کیوں نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من لم یدا قول الزور والعمل بھی فرمایا جڑا بندہ کوڑ نہیں چھوڑیندا تے بل اس دے مطابق عمل کریندا سوائے بھوک تے پیاس دے کوئی شے نہیں سلبدی تے غیبت نہیں چھوڑیندا غیبت تو جان دو نا میں سورۃ حجرات تم دس آیا بلا یغتب بعضکم میں خالے بھول گئی اسی اکا بھول گئی کہ ہکی میں سمیت یاد کو نہ اسی چلو اللہ اکبر اے اس تے جڑا بھی بیٹھے نا اس تے حق ہے کہ وہ حق دی گل او حق دی گل مننا نہ مننا چھڑی اپنی ذمہ داری ہے اللہ دعا کریں دیا اللہ اساں سارے عمل دی توفیق عطا فرمائے حق تے چلن دی توفیق عطا فرمائے اس دسنا اے دسے سی اج ایویں کل ایک ہو رہی اللہ دا نیک بندہ دسیا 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 او گئے کوئی ہو آیا او ٹر گیا ہو آوے سی انشاءاللہ میرا ایمان ہے اس گل تے کہ اے ممبر انشاءاللہ ہمیشہ اہل حق دے کول ہی راسی آکھو انشاءاللہ اچھی انشاءاللہ چاکھو اے تا بندہ بیان کرندہ ہی کرندہ رہندا یاد رکھ کنو جے کر میری تواڈی زبان تے مجلس غیبت کیتی روزہ رکھ کے تو مثال اس نے ایک عورت غیبت کیتی نا تو فرمایا ہاں اس توسو خون والی گل جڑی آیا سی ان یاکل لحم اخیہ میتا فکرہتو اکیان انکار اس نے کیتا الٹی کیتی تے او پیالہ سامنے سارا خون نال بھرا اس کا روزہ گیا ٹوٹ گیا ختم ہو گیا بظاہر تا روزہ ہو سی لیکن جی روزے دی روح ہے نا وہ روح جان نے روح نکل ونجے تا بندہ جیندا ہونا لاش تا سامنے دسدی پئی ہوندی ہاں جی وجود تا دسدا پیا ہوندا لیکن اصل حقیقت بندے دی ختم تھی ویندی ہے اس واسطے اللہ پاک فرمائے دینے الا الصوم لی وانا اجزی بھی میرے فرشتے ہو ہاں ہاں ان روزے دار آمدے پینے ان روزے داراں دے آمن نے اللہ فرمائے دن فرشتے ہو ہن تسی وچوں ہٹ ونجو نمازیاں نو تواڈے ہتھوں دیوایا حاجیاں نو تواڈے ہتھوں دیوایا کیوں اس واسطے فرمایا الا الصوم لی روزہ خاص مینڈے واسطے آیا
کہ میرے اللہ اسی نماز بھی تا تونڈے واسطے پڑھ دیاں، حج بھی حاجی تونڈے واسطے کریں دا، عمرے والا عمرہ بھی تیرے واسطے کریں دا، زکات بھی تیرے واسطے دیوین دیئے، صدقے تے خیرات بھی تونڈے نائیں تے دیوین دے نے۔ اللہ پاک آمد اے فرمائیں دیو کہ اللہ الصوم لی، ہاں روزہ خاص میرے واسطے وے۔ مسلمانوں تھوڑا جہا فرق دسنا چاہتا ہاں، حدیث دے الفاظ دے مطابق بیان کرنا چاہتا ہاں۔ رب ذوالجلال فرمائندے نے الا الصوم لی وانا اجزی بہ، روزہ خاص میرے واسطے آیا۔ کہ مطلب ہے نمازی اگر نماز پڑھدا ہے مسجد جا کے پڑھے تا دوئے نمازی تک گھندے نے نماز پیا پڑھدا ہے۔ حاجی حج کرن ویندا ہے تب تو اس نو حاجی نو تا ساری دنیا ویکھ گندی ہے، تے ساڈے حاجی نو تا حج دے ونجن تو پہلے حج دیا مبارکاں وی ڈھیمن لگ پوندیاں نے، ساڈے کول تے گل نہیں کوئی نہیں۔ ہاں جی بوئیے تے ونجن تو پہلے بورڈ لگا پیا ہوندا، بتیاں لگیاں کھلوتیاں، ٹکر شکر پکدے پے نے، حج مبارک دی بار تختی تھئی لگی کھلوتی، اج حضرت ہوری گئے کوئی نہیں۔ بہرحال حاجی ونجے اس نو بھی لوگاں نو پتہ لگ ویندا، زکات بندہ کڈے، زکات دیون والا تے جس نو دیندا ہے دوئے نو پتہ تے لگ ویندا ہے۔ ہاں جی انجان صدقہ تے خیرات بندہ کریندا ہے، جس نو جا کے صدقہ دیندا گے مطلب ہے باقی جتنیاں عبادتاں نے ساریاں عبادتاں دے اندر دوئے بندے تک اس عبادت دی خبر ہو ویندی ہے، اس فلاں نے نماز پڑھی ہے، اس حج کیتا ہے، اس زکات تے صدقہ تے خیرات کیتی ہے۔ اللہ فرمائندے نے انہاں وچ یہ چیزاں ہوندیاں نے دنیا نو خبر ہو ویندی ہے۔ الا الصوم لی، مگر روزہ خالص میرے واسطے وے۔ کہ مطلب ہے یا رکھن والے نو پتہ ہے تے یا جس واسطے رکھا سسے نو پتہ ہے، طریقہ بندے نو پتہ۔ ہن تسی آکھو ساڈے مولوی صاحب روزہ رکھی ودے، میں جندرو بے ایمان ہوواں تے بن کے میں پانی پی کے لگاواں، تساں تے گمان کیتی ودے رکھی ودا، میرا گمان تہاڈے تے وے، لیکن اندر دی حقیقت کون جاندا؟ اے بارو ہاڑ سے سامن دی دھوپ ہوے، شدید گرمی ہوے، ہاں جی حسڑ بنا پیا ہوے، ہوا دا نشان نہ ہوے، زمیندار بار کم پیا کریندا تے روزہ بھی رکھی ودائی، ادو مڑ کے آیا اپنے گھر دے اندر آ جائے، ہاں جی ایک کمرے چ بیوی تے بچے بیٹھے نے، دوئے کمرے چ خالی کمرہ ہے، اے اس وچ چلا ویندا ہے، اس کمرے دا روشن دان بھی کوئی نہیں، اس کمرے چ کھڑکی بھی کوئی نہیں، اس کمرے دے اندر ہاں جی جڑا دروازہ ہے اس وچ کیواڑ بھی کوئی نہیں کہ بندہ کوئی باہروں اکھا لا کے تک گنے، دروازہ بھی بند چا کریندا ہے، دروازے چ ہور چھے داخل ہون دی کمرے چ کوئی نہیں، ہوا بھی کمرے چ نہیں داخل ہو سکدی، اے اندر داخل ہو جائے، اندر مشروبات پے نے، معقولات پے ہوئے نے، کھاون تے پیون دیاں چیزاں پیاں ہویاں، ہاں جی کوئی تیرا کول اکھ ویکھن والی بھی کوئی نہیں، اندر ایک نفس ہوندا ابلیس دا بھرا، او آدھے پی چا کوئی نہیں پیا ویدا، اور کھا چا کوئی نہیں پیا ویدا، نہ تیری بیوی دی اکھ ویدی، نہ تیرے پترا تے دھیاں دی اکھ ویدی، نہ تیرے ماں باپ دی اکھ پئی ویکھ دیا، نہ کوئی شہر دا بند، اتھے تا ہوا بھی اندر نہیں آ سکدی، اور ویکھن والا کوئی نہیں، او اندروں اکھ دے کھا چا، پر او آدھے ساریاں دیاں اکھاں نہیں ویکھن والیاں، اس کولوں تے نہ بچ سکدا، اس دی اکھ تا میں اللہ کوئی بندہ چھپ سکدا نہیں، چھپ سکدا، او تا ویکھدا ہی ویکھدا پیا ہے، اے اندر کے یاد ہے نا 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 کوئی نہ ویکھے، او تا ویکھدا پیا ہے نا، کیوں پردیاں دیاں اوٹاں وچوں ویکھن تے سنن والا صرف اور صرف کون ہے؟ جی اللہ دا نام اتنا اچا گھنو، اللہ راضی تھی وے تے می وس پوے، پردیاں دیاں اوٹاں وچوں ویکھن تے سنن والا صرف اور صرف کون ہے؟ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام
او ایمان والےو او ایمان والےو او ایمان والےو او مالک او نوکر اپنے مالک دی منیندا ہے تے ساری کائنات دا مالک الملک پیا حکم دیندا نے کتب علیکم الصیام فرض کیتے گئے تہاڈے اُتے جی روزے دیاں قسم ہوندیاں نا ایک روزہ ہوندا فرض ایک ہوندا واجب ایک ہوندا نفل اے جڑا نظر دا روزہ ہوندا نا یا اللہ تساں مینڈا ہی کم فرما دیو پورا کر دیو تے میں تو سڈے واسطے 3 روزے رکھے ساں اے روزہ واجب ہو گیا تے بندہ آکھے میری ہی کم تھی گیا تو میں فلانے دربار تے بن کے روزے رکھے ساں یہ تو بات کرنا چاہیے نا بندے نے اچھا چلو بہرحال تے اے ویسے بندہ کچھ نفلی روزے چ رکھیندا زندگی وچ صرف سال 5 دھیاڑے کتنے 5 دھیاڑے جنہاں چ بندہ روزہ نہیں رکھ سکتا یہ اگلے جمعے تک تسی پکا کے آنا ہے کیونکہ مولوی تو ہے ان پڑھ مولویاں تو سکڑیاں چوک چوراہاں میں گالیاں باویں ماں اس کنجے دا پتہ کوئی نہیں میں گال مولویاں ضرور کھڑے سے پتہ نہیں تسی سمجھیں دے پہ کہ نہیں میری گل کوئی نہ پہ سمجھیں دے پتہ نہیں بات گالی کرنے والے کو تو فرشتے تک کو نہیں آندے اسی ہوندے ہیں نا اللہ اکبر اے 5 دھیاڑے جنہاں چ روزہ نہیں رکھنا بوکی پورا سال تسی نفلی روزے اور رکھ سکتے ہو آدم علیہ السلام 13 14 15 دا ہمیشہ روزہ رکھیں دے ہوندے حضرت آدم علیہ السلام وہ جنہوں ایام 20 آدے ہیں رکھ سکتا بندہ لیکن رمضان دا روزہ کیوے ایک صحابی ہے بدو آرابی دیہاتی بندہ شدہ من کے چار شاہ تک انہیں نہ کی ٹائم تک 5 منٹ رہ گئے ہیں او بدو بندہ بدو آرابی او آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ آیا مدینہ شریف اپنے کے کمے واسطے دیہاتی بندہ ہے شدہ سنیا کہ مدینے چ ایک بندہ جس نبوت دا دعویٰ کیتا ہویا اتھا اپنا اٹھ بھی نال ہے اس کو سودا سود رکھے اس تے آیا مسجد نبی شریف دی طرف تے صحابہ کو پہ پوچھدا این محمد زور نال پڑھو یار صلی اللہ علیہ وسلم این محمد صحابہ آکھیا او جڑی ہستی بیٹھی ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم دا چہرہ پر انوار ویکھیا نا آدھا اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ کلمہ پڑھ کے میرے نبی دے نیڑے آکھن لگا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم میں آیا اپنے کام واسطے میں پتہ لگا بیٹھے کوئی بندہ نبوت دا دعویٰ کیتا میں آیا آپ دا چہرہ پر انوار ویکھیا میں ایمان گھن آیا اسلام قبول کر لیا ہاں میں ایمان تا گھن آیا ماں کوئی نیکی دے کام دسو میں گھر ونجن لگا ون کے اتھے کراں حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھائی 5 نمازاں فرض نہیں تے نال جے ہو سک گئی تا کچھ نفل بھی پڑھ گنے اس آقا اللہ دے نبی کمے دھندے والا بندہ فرض پورے کرسانے نفل والی گل کوئی نہ منڈ کو اچھا بھائی حج فرضی تے عمرہ بھی یہ بھی نیڑے راندا تے عمرے بھی کر اس آقا جی حج فرض کرے ساں عمرہ جو گا منڈ کو ٹائم کوئی نہ لے مصروف آدمیاں کوئی نہ کر سکدا اور جٹاں دی گلاں تے جٹاں والی ہوندیاں نا لیکن ہوندیاں بڑیاں کھریاں لیکن اللہ تعالیٰ معاف کرے میں اکثر سچیندا رہنا وہ جٹ بھی شاید کدی مر گئے وہ جٹ جڑے گل کرندے ہوندے انہاں دا اندر تے باہر ہکا جے ہوندا ہن تے یقین کرو میں تا جڑے ولا کے جٹ چن اے دے مولویاں بھی کوئی ہے آدھے نا مولوی کو بڑا کیا ہوندے اللہ کرے بس ساڈے جٹ وات انجن خالص بن ونجن ہن تا امین تا آکھو چا زکات بھائی دینے تے کچھ صدقے نہیں کیتے کرو سکا جی فرضی زکات دے سامنے ان صدقے والی گل میں نے کوئی نہ لے تے نہ میں بال بچے والا بندہ نہ کوئی ایڈی میں نے جرت نے
آپ نے فرمایا رمضان دے روزے فرض نہیں، ایک مہینے دے ان رکھیں تے کو نفلی روزے بھی طاقت ہوئی تو رکھی، اس کا فرضی رکھسانے تے نفلی شفلی میں روزے کوئی نہ رکھسانے۔ اے گلاں کیتیاں جٹ اٹھڑا اپنی ڈاچی تے چڑھا تے گھر بہندا پیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میں نے یارو صحابیو جنتی بندہ ویکھنے نے او بہندا پیا زیارت کر کے نو جنتی بندے دی۔ کتب علیکم الصیام فرض کیتے گئے تہاڈے اتے رمضان دے روزے کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ پاک فرمایا تاریخ بیان کیتی روزیاں دی، فرمایا مت سمجھائے بھائی اے مشقت ساڈے تی آئیے کما کتب علی الذین من قبلکم، تسلی دے کے آکھیا خالی تو سڑتے نہیں پہلے تے بھی روزے آئے نے۔ فرمایا بس اس دا فلسفہ کیوے بھکھا تے تسا مارن دا فلسفہ، فرمایا لعلکم تتقون، فلسفہ اس طیبے تاکہ تساں تقوی آلے بن کہ بن منجو تقوی کہہ کو آدن تقوی بالکل ایک آسان معنی کر دینا، مفہوم عرض کر دینا۔ غالباً حضرت ابی بن کعب نے فرمایا یا حضرت ابو ذر نے فرمایا، غالب گمان میرے حضرت ابی بن کعب نے فرمایا رضی اللہ تعالی عنہ نے، حضرت امیر المومنین فاروق اعظم خلیفہ ثانی لا ثانی عمر ہائی نا، کون ہائی؟ خدا دی قسم میں حضرت عمر نو پڑھدا نا تاریخ تے سیرت پڑھدا پتہ لگدا عمر نہ ہی عدل دا، تسی کوئی نہ پہنچے یار اتھی ٹکے رہو کوئی نہ وگائیں گے۔ بہرحال کیڑی گل عرض کر رہے ہوں؟ ہاں تقوی، پوچھا یہ تقوی کیڑی شے نو آدن؟ سبحان اللہ۔ صحابی رسول آکھن لگے رائے تے ویندے پہ ہو نکا جیا راہ ہوے تے ہر پاسے کنڈے والیاں جھاڑیاں ہومن کنجے لگ سو اکے ہکی ہتھ نال کپڑے چا نہ پیساں بھائی نہ کدی کنڈے لگن تے نال اپنا جسم بھی بچیندا بچیندا وچوں لگ ویسا نکی جی پک ڈنڈی وچوں۔ فرمایا تقوی اس سے دنا نے ہر پاسے گناہاں دیاں جھاڑیاں اپنے آپ نو گناہاں کولو بچا کے زندگی اس طرح کے اس طرح لعلکم تتقون۔ روزے دا مقصد کیوے تاکہ تہاڈے اندر کے پیدا ہو بندے انشاءاللہ اگلے جمعے تے زندگی ریتا میں تھوڑا جا تقوی دا ذکر کرے ساں انشاءاللہ۔ اے پورا رکوع سورۃ بقرہ دا جس وچ اللہ پاک نے روزے دا مسئلہ بیان کیتا، علماء بیٹھے ہاں جی انہاں دی موجودگی گل کرنا میں تا ویسے اپنی جانن کی سمجھے نا حق نہیں بندا۔ بہرحال اس رکوع دے اندر ایک ایت آندی وے جس وچ روزے دا کوئی تذکرہ نہیں ہے، اسے رکوع اس تو پہلے بھی روزہ اس تو بعد بھی روزہ۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي انی فإنی، اس سے رکوع وچ آندا پیا، اس دے وچ نہ روزے دا ذکر بلکہ اس وچ اللہ دے قرب دا ذکر پہ آندا انشاءاللہ۔ اے عقدے بھی اس ماضی قریب وچ اگر کہیں حل کیتن تو مولانا حسین علی الوانی رحمت اللہ علیہ ہے۔ ہاں میں انشاءاللہ تھوڑا جا اس کا تذکرہ کرے ساں۔ آخر میں ایک عرض کرنا چاہتا تساں سارے بھائی ماشاءاللہ باخبر ہو تے باقی ساریاں خبراں دی تواڈے کول ہیں الحمدللہ۔ ساڈے کول بنات دا مدرسہ شہید کیتا گیا، شہید کرن تو بعد اس دی چھت پہ گئی، ہن اس دے بارو چار دیواری بن رہی ہے، اندر اس تے بجلی دا کم اس تقریباً ہوندا پیا، اس واسطے بہت ساریاں چیزاں دی ضرورت نال کنکا دا چائیاں تے کون لینا میں رائتا ہے کہ تھریشر لگی پہ چاہیے راتی کدی گن گن دانے۔ بہرحال تا اے اشر زیادہ مستحق بندے دے اپنے رشتہ دار قریبی رشتہ دار ہومن غریب ہومن انہاں دیو، اہل محلہ وچ تکو شہر وچ تکو، ورنہ یقین کر گنو ادے ادے بھیجن نالو سب تو بہترین مصرف مدارس دینیا جتھے اللہ دے دین دا کم ہو رہا ہوندا، دین پڑھایا جا رہا، صبح و شام دین پڑھنا لے تے دین پڑھنا لے اگر تو
تہاڈے دتے ہوئے صدقات و خیرات کھا کے وہ اللہ دے دین دے دائی بن ونجن تے جدوں تک دین دی دعوت چلدی راسی تہاڈا حصہ بھی نال نال چلدا راسی دیونا تے تساں اپنا واجبی حصہ اللہ دا دتا ہویا دیونا اس واسطے سارے حضرات اس مسئلے بھائی کو پوری کوشش کرو اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے